عمر دی توہین کر کے حسین دی عظمت بیان نہیں ہو سکدے حسین دے اندر نقص نکال کے عمر دی شان بیان نہیں ہو سکدے اللہ نے ان دونوں نو مقام عطا فرمایا ہے صحابہ بھی زندہ باد نے حسین بھی زندہ باد ہے حسن بھی زندہ باد ہے اہل بیت بھی زندہ باد نے صحابہ بھی زندہ باد ہے نبی دا گھرانہ بھی جنتی ہے صحابہ بھی جنتی نے نبی دا گھرانہ بھی قربانیاں دے رہے ہیں صحابہ بھی قربانیاں دے رہے ہیں نبی دا قرآن نبی دا گھرانہ بھی قرآن پڑھتا رہے ہیں صحابہ بھی قرآن پڑھتے رہے ہیں صحابہ نبی پاک دا دفاع کرتے رہے ہیں اہل بیت بھی نبی پاک دا دفاع کرتے رہے ہیں صحابہ بھی جنتی نے اہل بیت بھی جنتی نے صحابہ تے بھی رب راضی ہے اہل بیت تے بھی رب راضی ہے صحابہ تے بھی نبی راضی ہے اہل بیت تے بھی نبی راضی ہے صحابہ بھی جنت دے اندر ہون گے اہل بیت بھی جنت دے اندر ہون گے صحابہ بھی قرآن واگے اہل بیت بھی قرآن واگے صحابہ بھی حدیث واگے اہل بیت بھی حدیث واگے صحابہ دی محبت اہل بیت ننگتے اہل بیت دی محبت صحابہ نا وقال اللہ تعالی فی القرآن المجید وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ قَالُوا أَنُؤْمِنُ كَمَا آمَنَ السُّفَهَاءُ وقال الله تعالى في القرآن المجيد إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين تمام قسم دیا حمدہ سلامہ کبریائی بڑھائی شہنشائی عبادت اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہے درود و سلام سید الانبیاء امام مصطفیٰ امام الہدا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس ہے رحمت و بخشش دی دعا صحابہ اکرام تابعین تبع تابعین محدثین اولیاء بزرگان دین دیا قبران دے اباب زی وقار محرم حرام دے آمد ہے ذو الحج دا مہینہ اختتام پذیر ہے محرم حرام ایدی ابتدا سیدنا عمر فاروق رضی اللہ عنہ دی شہادت دی ابتدا ہے اور 10 محرم حرام نو سیدنا حسین رضی اللہ عنہ دی شہادت پہلے سیدنا عمر رضی اللہ عنہ دی شہادت اے بیان کر دیئے کہ صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین نے بھی اسلام واسطے دین واسطے قربانیاں دیتیاں نے اپنی جانہ دے نذرانے پیش کیتے نے سیدنا حسین رضی اللہ عنہ دی شہادت بھی اے پیغام دیندی ہے کہ دین واسطے اسلام واسطے اہل بیت دے گھرانے بھی اپنی جان دے نذرانے پیش کیتے ہیں صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین او عظیم شخصیات نے او عظیم لوگ نے
اگر صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین نو اسی دین اسلام تو نکالیے دور کریے تے ساڈا اپنا دین، ساڈا اپنا اسلام، ساڈی اپنی سند، ساڈا اپنا قرآن، ساڈی اپنی حدیث باقی نہیں رہتی۔ اسی طرح پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے گھرانے نو یا اس تو اسی دور ہو جائیے تاں بھی ساڈا اسلام، ساڈی عقیدت، ساڈی محبت، ساڈی توحید، ساڈی حدیث، ساڈی رسالت، ساڈی نماز، ساڈا درود کوئی بھی باقی نہیں رہنا۔ حق کیا ہے، لازم کیا ہے، کرنا کی چاہیے، وہ یہ ہے کہ صحابہ تو بغیر بھی اسی نام مکمل ہاں اور اہل بیت تو بغیر بھی، ذرا بولو، اہل بیت تو بغیر بھی نامکمل ہاں۔ صحابہ دی عظمت، صحابہ دی توقیر، صحابہ دی رفت منصب ساڈے تے فرض ہے۔ اسی طرح اہل بیت دی عظمت، شان، مقام، بلندی، او دا اقرار کرنا، انہوں تسلیم کرنا، او بھی لازم، ضروری، واجب اور فرض ہے۔ ساری محبت صحابہ نال ہوئے، او دی آڑ دے اندر اسی اہل بیت تو دور ہو جائیے، انہاں دے اندر نقص نکالیے، انہاں دے اندر خامیاں تلاش کریے، اے دا مطلب اے ہے کہ اسی کی ہاں ناسبی، ساڑے اندر اسلام، ساڑے اندر جو اسلام دا رنگ سی وہ پورے دا پورا اترا نہیں۔ اہل بیت نو اپنا گئیے، اہل بیت دے آڑ دے اندر صحابہ دی توہین کریے، ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ نو برا بگا کہیے، عمر رضی اللہ تعالیٰ عنہ دی توقیر، عزت تے کوئی الفاظ اٹھائیے تے دا مطلب یہ ہے کہ ساڑا ایمان، ساڑا اسلام او نہیں جو ہونا چاہیے سی۔ اللہ تعالیٰ نے قرآن مجید دی ابتدا پہلے سپارے دے اندر شروع دے اندر بیان فرمایا صحابہ اکرام دا مقام۔ آج دے لوگ جی میں محرم حرام دی ابتدا ہوندی ہے تے صحابہ اکرام دی توہین شروع کر دے دے۔ پوچھو وجہ کیا ہے کہ جی میں اہل بیت نال محبت کردا، میں اہل بیت دی عظمت بیان کردا، میں اہل بیت دی شان بیان کردا، میں واقعہ کربلا بیان کردا، اس وجہ تو اس آڑ دے اندر صحابہ دی توہین کی جاندی ہے تے اے بھی قابل برداشت بات نہیں۔ اللہ نے قرآن مجید دی ابتدا دے اندر فرمایا جی میں محرم و حرام دے اندر لوگ توہین کرتے ہیں جدو صحابہ اکرام اللہ تے او دے رسول تے ایمان لے کے آئے سن، جدو اسلام نو قبول کیتا اس وقت دے کافر بھی صحابہ اکرام دی توہین کیتا کرتے سن، آپ تے جملے کسا کر دے، صحابہ اکرام نو گالیاں بکیا کر دے۔ اللہ نے او دا جواب قرآن مجید اندر بیان فرمایا، توجہ کرنا، اللہ تعالیٰ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک دا نام آئے، محبت ننگ درود پڑھو، محبت ننگ درود پڑھنا ہے۔ پورے جمعے دے اندر جدو جدو نبی پاک دا نام آئے محبت ننگ درود پڑھنا ہے تے بیک زبان ہو کے پڑھنا ہے، جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ میں ابتدا انج کر دینا، جب زبان پر محمد کا نام آ گیا، جب زبان پر محمد کا نام آ گیا، آسمان سے درود و سلام آ گیا۔ جب زبان پر محمد محمد صلی اللہ علیہ وسلم، جب زبان پر محمد کا نام آ گیا، آسمان سے درود و سلام آ گیا۔
ہونٹ کھونگے تو رحمت برسنے لگی ہونٹ کھونگے تو رحمت برسنے لگی وہ بولیں گے تو رب کا قرآن آ گیا جب زبان پر محمد کا نام آ گیا آسمان سے درود و سلام آ گیا پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے قرآن مجید اندر ارشاد فرمایا وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ اللہ فرما رہے نے جب کہا جائے ان لوگوں کو جڑے ایمان لے کے آئے نے وہ دوسرے لوگوں کو کہندے نے آمن الناس اے لوگو ایمان لے کے آ جاؤ اے لوگو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی رسالت دا اقرار کرو اے لوگو اللہ دی توحید دا اقرار کرو اے لوگو لا الہ الا اللہ محمد الرسول اللہ پڑھو صحابہ اکرام کافرانو کہہ رہے نے اے لوگو ایمان لے کے آ جاؤ او کہندے نے قامو انؤمنو سارے کافر کہن لگے کیا اسی ایمان لے کے آ جائیے کیا اسی مسلمان ہو جائیے کیا اسی اللہ دی توحید دا اقرار کر گئیے کیا اسی نبی پاک دی رسالت دا اقرار کر گئیے نا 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 قامو انؤمنو اسی ایمان نہیں گئے کہ آندے ایمان گئے کہ آئے نکڑے لوگ کما آمن السفہاء جی میں ایمان لے کے آئے نے بے وقوف یعنی مکے دے کافران نے صحابہ اکرام نو بے وقوف کیا ہے جی میں او مسلمان ہو گئے نے او بے وقوف نے جنہاں نے اپنی جانہ دے نذرانے پیش کر دیتے جنہاں نے اپنے بچیاں نو ذبح کروا گیا جنہاں نے اپنی جوانی نو ریتا تے جگا گیا اے لوگ بے وقوف نے اے لوگ بے وقوف نے جنہاں لوگاں نے اپنے دو ٹکڑے کرا گئے اے لوگ بے وقوف نے صحابہ اکرام نو کہہ رہے نے جنہاں نے اپنی تجارت اللہ واسطے چھوڑ دیتی اے لوگ بے وقوف نے جنہاں نے اپنا گھر بار اللہ دی خاطر چھوڑ دیتا اے لوگ بے وقوف نے جنہاں نے اپنی بیوی تے بچے اللہ واسطے چھوڑ دیتے اے لوگ بے وقوف نے کافر اپنی نظر دلال بے وقوف کہہ رہے ہیں او کون عقل مند ہو سکتا ہے جڑا اپنے بچیاں نو ذبح کروا دے وے او کون عقل مند ہو سکتا ہے جڑا اپنا گھر بار چھوڑ دے وے او کون عقل مند ہو سکتا ہے جڑا اللہ دی رضا دی خاطر تپ دی ریتا تے انگاریاں تے لیٹ جائے اے بے وقوف لوگ نے کافران نے صحابہ نو بے وقوف کیا اللہ نے خود ہی جواب دے دیتا آج دا کافر صحابہ نو بے وقوف کہے اللہ دا اسمان تو جواب آندہ ہے اس وقت دا کافر صحابہ اکرام نو بے وقوف کہے اللہ دا جواب قرآن مجید دی شکل چاہیا فرمایا انہم ہم السفہاء اللہ نے 3 ضمیرہ بیان کی دیا او مکے دے کافرو خبردار انہم 2 ضمیرہ خبردار خبردار او مکے دے کافرو خاموش ہو جاؤ انہم ہم السفہاء وَلَكِنْ لَا يَعْلَمُونَ او مکے دے کافرو اللہ نے قرآن مجید اندر لگاتار 3 ضمیرہ ایتھے بیان کیتیا نے ہور کسے مقام تے نہیں کیتیا
3 بار خبردار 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 رک جا خاموش ہو جا ٹھہر جا آمن السفہاء جنہاں نو تو بے وقوف کہنا ہے او بے وقوف نہیں بلکہ بے وقوف کون ہو تسی بے وقوف ہو مکے دے کافرو انہم ہم السفہاء اے بے وقوف نہیں جنہاں نے جانا دے نظرانے دے دیتے اے بے وقوف نہیں جنہاں نے انگا دی راہ دے اندر ساری دولت خرچ کر دیتے اے بے وقوف نہیں جنہاں نے انگا دی خاطر اپنی تجارتانوں چھوڑ دیتا اے بے وقوف نہیں جنہاں نے انگا دی خاطر اپنے بچے تے بیویاں تو جدا ہو گئے اے بے وقوف نہیں بلکہ تسی بے وقوف ہو وَلَٰكِنْ لیکن تسی اس بات نو جان دے ذرا ایک بونگو تسی جان دے نہیں انگا کہہ رہے ہیں کون بے وقوف نے جو صحابہ اکرام دی توہین کرن اے میری بات نہیں اے رب دے قرآن دی بات ہے اج دا کافر بھی صحابہ دا انکاری ہے اس وقت دا کافر بھی صحابہ دا انکاری ہے انگا نے اس وقت بھی صحابہ نو عزت عطا فرمائی ہے انگا نے اس وقت بھی صحابہ نو عزت عطا فرمائی ہے انگا نے صحابہ دا دفاع خود کیتا ہے دوسری حدیث سنونا انگا دے پاک پیغمبر جناب محمد پڑھو سنگنگاہو انگیہی و آگیہی و سنگم انگا دے نبی نے فرمایا گا تسبو اصحابی میرے صحابہ نو برا بگانا کیا کرو میرے صحابہ دی توہین نہ کیتا کرو میرے صحابہ اکرام تے انسام نہ گئے کرو میرے صحابہ اکرام نو گاگیاں نہ بکیاں کرو پہنگے انگا نے صحابہ دا دفاع کیتا ہے اس مقام تے میرے نبی صحابہ دا دفاع کرنے لے صحابہ نو برا نہیں کہنا صحابہ دی توہین نہیں کرنے صحابہ تے انسان تراشی نہیں کرنے صحابہ تے بکواس نہیں کرنے انگا نے بھی صحابہ دا دفاع کیتا ہے نبی پاک نے بھی صحابہ دا دفاع کیتا ہے تیسری دنگیں غور کرنا انگا بھی صحابہ دا دفاع کرے نبی پاک بھی صحابہ دا دفاع کرن میرے انگا دی بھی صحابہ دا نبی پاک بھی صحابہ دا تے انگا دی جماعت جی دا نام فرشتے منگائی کا ہے او بھی صحابہ دا دفاع کرے میرا رب بھی صحابہ دا دفاع کرے میرا نبی بھی کہوینگا تسبو اصحابی صحابہ دا دفاع کرے تے ہون غور کرنا فرشتے بھی صحابہ دا دفاع کرن پیارے پیغمبر جناب محمد پڑھو سنگنگاہو انگیہی وسنگم چھوڑ دو غیٹن چھوڑ دو کوشش کرو اے دی توجہ کرو خطبے دی طرف یہ بہت عظمت واگا وقت ہے جڑا سی اے دی ویک کے گزار رہے ہیں میری طرف توجہ کرو انگا تھا دے پیک پیغمبر جناب محمد سنگنگاہو انگیہی وسنگم کھڑے نے آپ دے نام سیدنا ابو بکر صدیق کھڑے نے تے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ دے نام ایک کافر لڑائی کر رہا ہے جھگڑا کر رہا ہے اور سیدنا ابو بکر صدیق نو گانگیاں دے رہا ہے نبی علیہ السلام مسکرا رہے نے کافر صدیق نو برا کہہ رہے ہیں نبی پاک مسکرا رہے نے سیدنا ابو بکر صدیق پریشان ہو گئے انگا دے نبی جی کافر دی گانگیاں دا دکھ نہیں تسی مسکرا رہے ہو میں اون نبی مسکرا رہے ہیں جس نبی واسطے سیدنا صدیق نے اپنا تن من دھن قربان کیتا ہے دکھ ہو رہے ہیں میرا یار او مسکرا رہے ہیں جدے واسطے میں مکے دے اندروں ہجرت کر کے آیا ہاں میرا نبی او مسکرا رہے ہیں جدے واسطے میں ساری دنیا نو ٹھکرا کے تے نبی کو آیا سا آج دکھ ہو رہے ہیں سیدنا ابو بکر صدیق نو
کافر دی گانگیاں دکھ نہیں پہنچا رہیاں نبی پاک دی طرف دیکھ رہے نے آپ مسکرا رہے نے تو سیدنا ابو بکر صدیق نو غصہ آیا انہیں کافر گانگیاں دے رہے ہیں سیدنا ابو بکر صدیق نے واپس گانگیاں دینا شروع کر دیتیاں تے نبی پاک غصے ہو پہ جدوں صدیق نے جواب دیتا تے سیدنا ابو بکر صدیق کہنے لگے انگا دے نبی کافر میں نو برا بغا کہہ رہا سی ادو لڑائی نہیں کر رہے سو کافر میں نو برا بغا کہہ رہا سی ادو مسکرا رہے سو کافر میرے تے تانا زن سی ادھر خاموش بیٹھے سو جدوں میں محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دونوں بیک کے میں اس کافر نو جواب دیتے تے تسی ناراض ہو گئے ہو یہ وجہ کیا ہے نبی علیہ السلام نے فرمایا اے ابو بکر صدیق میں جو اپنی اکھاں نال منظر ویکھ رہا سا او تو نہیں ویکھ رہا او منظر کی سی جی میں کافر تینوں گانگیاں دے رہا سی اللہ نے اسمان تو ایک فرشتہ مقرر کیتا ہے جڑا تیرے نال کھڑا ہو کے کافر نو برا بھلا کہہ رہا سی ابو بکر صدیق تیری عظمت کے کیا کہنے ابو بکر صدیق تیری شان کے کیا کہنے فرشتے دفاع کرے صحابہ کا نبی دفاع کرے صحابہ کا قرآن دفاع کرے صحابہ کا اللہ دفاع کرے صحابہ کا ہر مومن دفاع کرے صحابہ کا یہ عزت ہے صحابہ کی یہ مقام ہے صحابہ کا یہ شان ہے صحابہ کے آج اس دور سے لے کے اس وقت تک جتنے بھی مومن لوگ آئے ہیں جتنے بھی اسلام کو ماننے والے آئے ہیں سارے صحابہ کا دفاع کرتے رہے اللہ بھی صحابہ کا دفاع کرے قرآن بھی صحابہ کا دفاع کرے نبی پاک بھی صحابہ دا دفاع کرن فرشتے بھی صحابہ دا دفاع کرن اے صحابہ اکرام دی شان ہے اے صحابہ اکرام دا مقام ہے صحابہ دی عظمت اپنی جگہ حق کے صحابہ دی رفت اپنی جگہ سچے صحابہ دا مقام اپنی جگہ حق کے اہل بیت دی شان بھی نہیں کاٹا جی میں صحابہ نو اللہ تعالیٰ نے مقام عطا فرمایا ہے ایوے اہل بیت دی بھی عظمت کی ہے بلند و بالا ہے ایک آدھا تقاضا ہے کہ بھی اہل بیت دی شان نو ودھان واسطے اہل بیت دی محبت بیان کرن واسطے میں عمر نو گانگی دیوا تے میری محبت دا پتہ لگے گا کہ میں اہل بیت نال پیار کردا نہیں اندر تے اندر بغض عداوت اور ہے اندر نفرت اور ہے باہر بظاہر اور ہے کہندہ میں حسین نو مندہ صحابہ نو نہیں مندہ ایمان تو خارج صحابہ نو مندہ ہے حسین نو نہیں مندہ اہل بیت تو نہیں مندہ ایمان تو خارج ہم ہیں صحابہ کو ماننے والے ہم ہیں اہل بیت کو ماننے والے ایمان والے وہی ہیں جو صحابہ کی عظمت کو بھی بیان کریں اہل بیت کے مقام کو بھی بیان کریں آؤ اہل بیت تو اللہ تعالیٰ نے کی شان دیتی ہے سنو اللہ دا قرآن اللہ تعالیٰ دے پاک پیغمبر جناب محمد پڑھو صلی اللہ علیہ وسلم اللہ نے قرآن مجید اندر فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اللہ نے فرمایا اسی نجس نو حکم دیتا ہے اسی ناپاکی نو حکم دیتا ہے ساڑھے نبی دے گھرانے دے قریب نہیں جانا عام طور بات سمجھو نا اسی جتنے بھی لوگ بیٹھے ہیں سانو ساریاں نو حکم کیا ہے اسی ناپاکی تو بچنا ہے اسی نجاست تو
بچنا ہے اسی پیشاب تو خود بچنا ہے اسی ہر اس نجاست تو بچنا ہے جڑی چیز نو نجاست نہ پاکی کیا جاوے لیکن انگاں نے اہل بیت دی باری آئیے اسوم بدنگ دیتا ہے ایتھے کیا ہے ہر مومن نو حکم دیتا ہے او مومنو ناپاکی تو بچ جاؤ او مومنو گندگی تو بچ جاؤ او مومنو ناپاکی تو بچ جاؤ او مومنو ناپاکی تو بچ جاؤ لیکن جدو اہل بیت دی باری آئی تے انگاں نے کہا او گندگی اہل بیت دے قریب نہیں جانا کنو حکم دے رہے نے ناپاکی کوئی بھی نجس چیز اہل بیت دے قریب نہیں جانا انما یرید اللہ یذہب عنکم الرجس اہل البیت ناپاکی اہل بیت دے قریب نہیں ہے گے نجاست اہل بیت دے قریب نہیں ہے گے اہل بیت دے دو شہزادے جنہ دے فضائل سنو گے سیدنا حسن اور حسین رضی اللہ تعالیٰ عنہ ایک کون نے اے میرے نبی دے نواسے تے سیدنا مرتضی رضی اللہ تعالیٰ عنہ دے بیٹے تے سیدنا فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ دے بیٹے نے انہ دے بارے اللہ دے نبی نے فرمایا حدیث صحیح بخاری دے اندر فرمایا ان حسن ون حسین سید شباب اہل جنہ جڑے میرے نبی فرما رہے ہوگا آؤ غور کرو حسن رضی اللہ تعالیٰ عنہ دی شان تے بھی غور کرو سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ دے مقام تے بھی غور کرو فرمایا حسن و حسین جنت دے نوجوانہ دے سردار نے ہوگا جنت دے نوجوانہ دے حسن و حسین چودھری نے ہوگا جنت دے نوجوانہ دے سردار نے ہوگا کیڑے سیدنا حسن تے حسین رضی اللہ تعالیٰ عنہ پھر میرے نبی نے فرمایا اے بھی حدیث صحیح بخاری دے اندر ہے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ریحان تایا اے میرے شہزادے حسن و حسین میرے پھنگنے جی میں میرے پھنگنے نبی پاک کہہ رہے نے سیدنا انس رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے کہ نبی علیہ السلام جدو مسجد دے اندر تشریف فرما ہوں دے تے سیدنا حسن تے حسین آن دے نبی علیہ السلام اپنے بازو پھیلا کے حسن و حسین دا استقبال کر دے پھر نبی پاک سیدنا حسن و حسین دا بوسہ گندے بوسہ گندے تو بعد جفی ڈانگ دے اس تو بعد نبی پاک علیہ السلام جی میں بوسہ گندے وہ سگنا شروع کر دے دے حسن و حسین اپنا نک مبارک آکے خوشبو حاصل کر دے صحابہ اکرام نے کیا اللہ دے نبی چمن دی بھی سمجھ آ گئی ہے کیونکہ دونوں پیار حسن و حسین لگ سینے لگان دی بھی سمجھ آ گئی ہے تاکہ تسی محبت لینا چاہتے ہو حسن و حسین لگ سنگن دی سمجھ نہیں آئی اے دی وجہ کیا ہے آپ نے فرمایا میرے صحابہ حسن و حسین میرے پھنگنے جی میں دوالے واسطے گلاب دا پھنگ ہوئے تسی اس تو خوشبو حاصل کر دیو چمبیگی تو خوشبو حاصل کر دیو ون سون نے سینٹ تے پرفیوم تو خوشبو حاصل کر دیو حسن و حسین و عظیم شخصیت ہوگو جتو نبی پاک خوشبو حاصل کر دینے ایسے نبی پاک دے پھنگ نے حسن و حسین اتنے نبی پاک نو پیارے نے حسن و حسین کون حسین اے دے نام بھی فرشتیاں دی مدد جی میں صدیق نام فرشتیاں دی مدد ہے میں حسین نام فرشتیاں دی مدد ہے
نہیں یقین آدھا تے آتے نو صحیح بخاری پڑھ کے بکھاما اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم گھر دے اندر تشریف فرمانے حسن و حسین بھی موجود نے تے سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ بھی بیٹھی ہوئی نے حسن و حسین نے کشتی شروع کر دیتی ہے تے سیدنا حسن رضی اللہ تعالیٰ عنہ حسین نو پکڑ لینے تے سیدنا حسین حسن نو پکڑ لینے نبی پاک کہندے نے خذ یا حسن خذ یا حسن حسن حسین نو اس جگہ تو پکڑ گئے حسن حسین نو اس جگہ تو دبوچ گئے تے سیدہ عائشہ فرمان دیا نے اللہ دے نبی جی بڑی عجیم اج تقسیم دیکھیے حسن بڑا ہے تسی او دا ساتھ دے رہے ہو حسن بڑا ہے حسین کیے گا چھوٹا ہے تسی حسن دی مدد کر رہے ہو کہ حسن فلاں جگہ تو پکڑ بازو تو پکڑ ہاتھ تو پکڑ کندھے تو پکڑ نبی پاک نے فرمایا عائشہ جو میں محمد پڑھو صلی اللہ علیہ وسلم جو میں اپنی اکھاں دے نال منظر ویکھ رہا وہ منظر تسی نہیں ویکھ رہے میں کی ویکھدا میں حسن نو کہنا خذ حسن جبریل امین حسین نو کہندے نے خذ حسین میں ساری دنیا دا سردار میں کائنات دا سردار میں امام ساری دنیا دا میں نبوت دا منصب پان باغا سارے نبیاں دا سردار ایک سائٹ تے حسن نام کھڑا ہویا دوسری سائٹ تے سارے فرشتیاں دا سردار جبریل کھڑا ہویا ہے حسین دے لاغ جی میں فرشتے مدد کر دینے صحابہ دے میں فرشتے محبت کر دینے حسین لاغ کی میں ونڈ کر دیتی جے کی میں تقسیم کر دیتا جے عمر دی توہین کر کے حسین دی عظمت بیان نہیں ہو سکتے حسین دے اندر نقص نکال کے عمر دی شان بیان نہیں ہو سکتے اللہ نے ان دونوں نو مقام عطا فرمایا ہے صحابہ بھی زندہ باد نے حسین بھی زندہ باد ہے حسن بھی زندہ باد ہے اہل بیت بھی زندہ باد نے صحابہ بھی زندہ باد ہے نبی دا گھرانہ بھی جنتی ہے صحابہ بھی جنتی نے نبی دا گھرانہ بھی قربانیاں دے دے رہے ہیں صحابہ بھی قربانیاں دے دے رہے ہیں نبی دا قرآن نبی دا گھرانہ بھی قرآن پڑھ دے رہے ہیں صحابہ بھی قرآن پڑھ دے رہے ہیں صحابہ نبی پاک دا دفاع کر دے رہے ہیں اہل بیت بھی نبی پاک دا دفاع کر دے رہے ہیں صحابہ بھی جنتی نے اہل بیت بھی جنتی نے صحابہ تے بھی رب راضی ہے اہل بیت تے بھی رب راضی ہے صحابہ تے بھی نبی راضی ہے اہل بیت تے بھی نبی راضی ہے صحابہ بھی جنت دے اندر ہوں گے اہل بیت بھی جنت دے اندر ہوں گے صحابہ بھی قرآن واگے اہل بیت بھی قرآن واگے صحابہ بھی حدیث واگے اہل بیت بھی حدیث واگے صحابہ دی محبت اہل بیت ننگ تے اہل بیت دی محبت صحابہ نا یہ ہے منظر ان کی محبت کا یہ ہے الوہیت یہ ہے محبت یہ ہے الفت اور چاہت جو پیغام دیتی ہے کہ دین اسلام کے لیے یہ اہل بیت بھی قربان ہوئے صحابہ اکرام بھی قربان ہوئے کیسا فرق ان میں یہ سارے کے سارے جنتی ہو گئے اور نبی پاک دیے کو اور حدیث سنا دے کہتے ہیں جی اہل حدیث صحابہ اکرام کو تو مانتے ہیں حسین سے محبت نہیں کرتے وہ پیار اہل بیت سے نہیں کرتے جو صحابہ اکرام سے کرتے ہیں آؤ میں آپ کو مختصر 4 دقیقے دے کے بتانا چاہتا ہوں ہماری نماز اہل بیت والی ہماری ایک ایک ادا اگر آپ غور کریں تو وہ کون سی ہے جو اہل بیت کی ہے آئے نبی پاک کی حدیث آپ نے سنی ہوگی نبی علیہ السلام نے فرمایا لا صلاۃ لمن لم یقرأ
بفاتحۃ کتاب فاتحہ تو بغیر نماز نہیں ہوندی اج کسے جگہ تو پوچھ گو اے حدیث دا امام اے حدیث دا خطیب اے حدیث دا نمازی ہر نماز دے اندر فاتحہ پڑھدا ہے تے فاتحہ دے اندر کی پڑھدا ہے صراط الذین انعمت علیہم توجہ صراط الذین انعمت علیہم راستہ انہاں لوکاں دا جنہاں تے اللہ نے انعام کیتا اللہ نے انعام کیتا فرمایا اولئک الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء اللہ نے انعام کیتا نبیاں تے انعام ہویا اللہ نے سچیاں تے صدیق تے انعام ہویا اللہ نے شہداء دے اندر حسن بھی نے تے شہداء دے اندر حسین بھی نے تے شہداء دے اندر سیدنا علی مرتضیٰ بھی نے تے شہداء دے اندر عمر فاروق بھی نے اللہ نے شہداء تے انعام کیتا سی ہر نماز دے اندر دعا کرتے ہیں صراط الذین اگے کیے انعمت علیہم ساری نماز فاتحہ حسین واگے اگے چنگونا ہر تشہد دے اندر نبی پاکم صحابی نے پوچھا اللہ دے نبی نماز دے اندر کیڑا درود پڑھا آپ نے فرمایا اللہم صلی علی محمد و علی آل محمد اسی تشہد دے اندر پڑھ دیا آل محمد کون نے آل محمد حسین نے آل محمد کون نے آگے محمد حسن نے آگے محمد کون نے آگے محمد ماں عائشہ نے آگے محمد کون نے آگے محمد ماں حفصہ نے آگے محمد کون نے آگے محمد سارا نبی پاک دا گھرانہ ہے اسی فاتحہ ابتدا دے اندر بھی حسین تو کر دیا تشہد دے اختتام بھی حسین تے کر دیا آؤ نہ اگے چلو اسی وتر دے اندر دعا پڑھ دیا حرف دے اندر اسی فاتحہ پڑھی پھر اسی تشہد دے اندر درود پڑھا پھر اسی عشاء دی نماز تو بعد وتر پڑھن لگیا اسی وتر پڑھ دیا اللہم اہدنی اگے کیے فی من ہدیت اٹھاؤ ترمذی اٹھاؤ مسلم ایک نے بیان کیتے سیدنا حسن رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے میرے نانا جی نے مینوں یہ دعا سکھائیے تاکہ میں کتھے پڑھا کراں وتراں دے اندر ساڑھے تے وتر بھی حسن واگے ساڑھے تے وتر بھی حسین واگے اگے چنگونا نبی پاک جدو حسن تے حسین تے دم کیتا کر دے آپ پڑھ دے اعوذ بکلمات اللہ التامات من شر ما خلق آج کسے اہل حدیث دی مسجد دے اندر چنگا جا آج کسے امام کو اہل حدیث دے چنگا جا بلکہ دواری اس مسجد دے امام تے خطیب شیخ صاحب دم کر دینے کسے دن مرضیہ دم کرانا جا سارے دوسرے دے جا کے دم بیک گئے اہل حدیث دا دم بیک گئے جی میں نبی پاک حسن و حسین تے دعا پڑھ کے دم کر دے سن آج ہر اہل حدیث دا مسجد دا امام تے خطیب تے خادم یہی دعا پڑھ کے کی کردا ہے ذرا ایک بوگو کی کردا ہے دم کردا ہے تے میں کی کہنا چاہنا ساری نماز بھی حسین واگے ساڑا تشہد بھی حسین واگا ساڑا وتر بھی حسین واگا ساڑا دم بھی حسین واگا تے ساڑا دل تے جان تے او دے اندر بھی جڑا دم میں او بھی حسین واگا ساری تے رگ رگ نماز ساری عبادت سیدنا حسن اور حسین اور اہل بیت دلان جوڑی ہوئی ہے غلط ہے جھوٹ ہے دھوکہ ہے کہ یہ سیدنا حسن کو نہیں مانتے یہ حسین کو نہیں مانتے یہ شان بیان نہیں کرتے شان یہ ہے میرے نبی کے نواسے ہیں شان یہ ہے شہداء ہیں شان یہ ہے جنت کے نوجوانوں کے سردار ہیں شان یہ ہے کہ میرے نبی نے آپ کے ہونٹوں کو اٹھا کے چوسا ہے شان یہ ہے سیدنا علی کے لخت جگر ہے کیسی شان بیان
بیان کرانا چاہتے ہو، آپ کہو کہ عمر کو برا کہیں تب مانیں گے حسین کی شان، نہ عمر بھی شان والا ہے، حسین بھی شان والا ہے، حسین کے بغیر عمر نہیں، عمر کے بغیر بولو عمر کے بغیر حسین نہیں۔ وہابیاں دے کوہوں اے میں دور نہ تو جا، وہابیاں دے کوہوں اے میں دور نہ تو جا، نیڑے بے کے سن ساڑے دنگ دی صدا، حسن و حسین ساڑے دنگ دی ہے جا، قسم خدا دی سب تے راضی خدا۔ ترک پڑھو سبحان اللہ، اسی آنکھو گے تے اگے میں ٹوروں ذرا کہو سبحان اللہ۔ وہابیاں دے کوہوں اے میں دور نہ تو جا، نیڑے بے کے سن ساڑے دنگ دی صدا، حسن و حسین ساڑے دنگ دی ہے جا، قسم خدا دی سب تے راضی خدا۔ صدیق تے فاروق ساڑی اکھیاں دے تارے نے، صدیق تے فاروق ساڑی اکھیاں دے تارے نے، حیدر عثمان سانو جان تو پیارے نے۔ بولو تا صحیح، صدیق تے فاروق ساڑی اکھیاں دے تارے نے، حیدر عثمان سانو جان تو پیارے نے۔ معاویہ دے شاننو تو ایمیں نہ گھڑا، معاویہ دے شاننو تو ایمیں نہ گھڑا، قسم خدا دی سب تے راضی خدا۔ انگی دیا بچیاں دی بڑی اچھی شان ہے، انگی دیا بچیاں دی، انگی دیا بچیاں دی رضی اللہ تعالیٰ عنہ، انگی دیا بچیاں دی بڑی اچھی شان ہے، انگی دیا بچیاں دی بڑی اچھی شان ہے، اونا دیو شان وچ آیا رب دا قرآن ہے، اونا دیو شان وچ آیا رب دا قرآن ہے۔ پڑھیں قرآن ساڑے نیڑے نیڑے آ، پڑھیں قرآن، پڑھیں قرآن، قرآن نہیں پڑھتا قصیدے پڑھتا ہے ہور پاسے جاندہ ہے۔ پڑھیں قرآن ساڑے نیڑے نیڑے آ، قسم خدا دی سب تے راضی خدا، قسم خدا دی سب تے راضی خدا۔ اللہ نے سیدنا حسین نو بھی عظمت دیتی ہے، نبی پاک رضی نبی پاک علیہ السلام ایک دن کمرے دے اندر بیٹھے ہوئے نے، سیدنا سلمہ رضی اللہ تعالیٰ عنہ آپ آئی تے ویک دینے نبی پاک ذرک پریشان تے غمگین بیٹھے ہوئے نے۔ سیدنا سلمہ کہنے لگے اللہ دے نبی پریشان کیوں، دکھ دے اندر تکلیف دے اندر کیوں؟ کہنے لگے اے سلمہ ہاتھ دے اندر سفید مٹی ہے، کہندے ہاتھ دے اندر؟ نبی پاک دے ہاتھ دے اندر، ہاتھ دے اندر مٹی ہے، تے کہنے لگے اے سلمہ اے اس میدان دی مٹی ہے جتھے میرے حسین نو شہید کیتا جائے گا، جتھے میرے حسین نو ذبح کیتا جائے گا۔ 61 ہجری دے اندر سیدنا حسین اس میدان دے اندر پہنچ گئے نے۔ سیدنا حسین نو اے پشین کوئی نبی پاک کر کے گئے سن، میرے نبی دی بات حق ہے، میرے نبی دی بات کی ہے گی، ساری دنیا غلط ہو سکتی ہے، میرے نبی دی بات غلط ہو سکتی، بوگو نبی پاک دی بات غلط ہو سکتی نہیں۔ وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی، نبی پاک پشین گوئی کر کے گئے نے۔ سیدنا حسین نو 10 محرم حرام نو شہید کر دیتا گیا ہے۔ سیدنا ابن عباس رضی اللہ تعالیٰ نو خواب دے اندر ویکھ دینے کہ نبی پاک خواب دے اندر آئے نے، ہاتھ دے اندر شیشے تے او دے اندر خون ہے، فرمایا اے عباس میرے حسین نو شہید کر دیتا گیا ہے، میرے حسین نو ذبح کر دیتا گیا ہے۔ سیدنا عباس رضی اللہ تعالیٰ نو فرما دینے میں دن تے وقت یاد کر گیا جدوں سیدنا حسین دی شہادت مدینے دے اندر پہنچی، شہادت دی خبر پہنچی، میں دن ویکھیا، میں وہ وقت ویکھیا کہ اوہی دن سی 10 محرم حرام یوم عاشوراء دا دن، جو وقت اوہی وقت جو خواب دے اندر آیا۔ فرما دینے
امام ابن تیمیہ فرماندے نے اس بات تو اے بات ثابت ہوئی ہے نبی پاک ابن عباس دے خواب دے اندر آئے نے اے بات ثابت ہون دیئے کہ نبی پاک آنگ میں ارواح دے اندر رو رہے نے میرے حسین نو شہید کر دیتا گیا ہے میرے حسین دے غم دے اندر نبی پاک دے آنسو جاری نے سید نبی پاک نے اپنی زندگی دے اندر حسین رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت دی خبر دے دیتی سی سیدنا حسین انگا دی راہ دے اندر شہید ہو گئے جنہاں نے شہید کیتا آج غور کرنگو آج سننگو جنہاں نے شہید کیتا انہاں تے انگا دی غانت ہوئے جنہاں نے شہید کیتا انہاں تے فرشتہ دی غانت ہوئے جنہاں نے شہید کیتا انہاں تے مومنہ دی غانت ہوئے جڑے شہید ہون تے خوش ہوئے انہاں تے بھی غانت ہوئے جڑے شہید کرانے تعاون کر دے رہے انہاں تے بھی انگا دی غانت ہوئے اے میں نہیں کہہ رہا اے میرے نبی دی زوجہ سیدہ سلمہ رضی اللہ تعالیٰ عنہ کہہ رہی ہیں کہندے نے جی سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ جنہاں نے شہید کیتا اے انہاں دے بارے بڑا نرم گوشہ کر دینے نہیں انگا دا عذاب ہوئے اسی کی دعا کرنی انگا نے دنیا باغے نے بکھا دیتا ہے عبید انگا بن زیاد رضی اللہ تعالیٰ عنہ جدو کر بغا دے اندروں سیدنا حسین دا سر مبارک ہے کہ کوفے دے اندر جایا گیا انہیں سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ دے چہرے تے چھڑیاں ماریاں سوٹیاں ماریاں سیدنا انس بیان کر دینے میں کیا او عبید انگا بن زیاد اس جگہ تے نبی پاک بوسا گیا کر دے سن چمیا کر دے سن اوتھے سوٹیاں مار رہے ہیں غرور کر رہے ہیں امام ابن ترمذی نے لکھا جدو ابن زیاد دی موت واقع ہوئی قبر دے باہر میت پڑی ہوئی ہے ایک سپ قبر دے اندر نکلا جس جگہ تے حسین رضی اللہ تعالیٰ عنہ چھڑیاں مار دا رہا سپ آ کے اسے جگہ تے ڈنگ مار دا رہا انگا نے دنیا تے عذاب دیتا ہے آخرت دے اندر تے عذاب ہی عذاب ہے حسین دی میں ادا تو صدقے حسین دی میں وفا تو صدقے اسی حسین دی ادامات اپنان دے نہیں محبت دعوے کر دیں جو انہوں نے کیتا او کرن دی کوشش کریے حسین دی میں ادا تو صدقے حسین دی میں وفا تو صدقے چلے بوئے تو منگدا رہا اس بوہے بانگے خدا تو صدقے حسین دی میں ادا تو صدقے حسین دی میں وفا تو صدقے سواری جس دن رسوم بندل آقا دے جیڑ پھونگ بندل سواری جس دی رسوم بندل آقا دے جیڑ پھونگ بندل پھونگ وانگے پھونگ دی میں فدا تو صدقے حسین دی میں ادا تو صدقے حسین دی میں وفا تو صدقے دعا کرو اللہ تعالیٰ سانو عمل کرن دی توفیق عطا فرمائے پکا سچا سانو صحابہ دے اور اہل بیت دے نقش قدم تے چنگن دی توفیق عطا فرمائے صلی اللہ تعالیٰ خیر خلقہ محمد و آلہ و صحابہ